ہکو بھینے او دی ایک دیئے تے دل کرندہ ہے بھئی ایدو میری بھانجی جوانے ایدو تیری جوڑی جوانے تو میری بھین جوان بھانجی جوان ایدو سجدہ شبابی اہل الجنہ تیری جوڑی جوان علی گھر دا رشتہ گھارے جنہ لالویے تیری فرمان لگے ماں ہے میری میرے بوے تے ٹر کے آئی ہے میں کو سر چاولے اس بچی دا نام کیے تو امی حبیبہ نے فرمایا او دا نام مصطفیٰ نے لیلہ رکھے مصطفیٰ نے او دا نام لیلہ رکھے مولا علی دا چہرے تے انہیں لگیا جی میں چند اتر آیا میں چہرہ گلاب دے پھول دی طرح کھلیا تے چہرے تے خوشی دی لہر آئی حضرت علی نے فرمایا ام حبیبہ ونج جا کے بچی دی ابے نو خوشخبری سنا اگر تیری بھانجی دا نا امیر معاویہ دی بھانجی سجدہ ہندہ تے ابو سفیان دی دوتری ابو مرہ دی تھی دا نا اگر ہے نا لیلہ تو پھر جا ونج کے خوشخبری سنا میں می شیر حسین نو سجا کے آماں گا اے لیلہ حضرت حسین دے گھر آئی اے شہزادے دے گھر آئی امام حسن دے نکے ویر کربلا دے شہید حضرت امام حسین دے گھر آئی اے لیلہ جے ہتھاں تے کربلا دے وچ خون دی مہندی لگی ہے جیدی جھولی دے وچ او دے سرتاج حسین دی لاش پئی ہے جیدی جھولی دے وچ او دے شہزادے علی اکبر دا لاشا پئی ہے جیدے سامنے او دا شہزادہ علی اصغر طرف کی ہے اے علی اصغر دی اممہ علی اکبر دی ماں حضرت حسین دی عزت رفیق حیات سجدہ لیلہ حضرت علی دی بیٹی کے نو حضرت فاطمہ الزہرا دے گھر دا چراغ حضرت ابو مرہ دی بیٹی ہے امیر معاویہ دی بھانجی ہے سجدہ ہندہ ابو سفیان دی دوتری ہے جنہ رشتے دیتے آوی سر دیتان جنہ رشتے لے آوی سر دیتان اگر انج کوئی اختلاف تگوری ہوتی نہ رشتہ دیمن والے رشتہ دین دے نہ لمن والے رشتہ لے دے او دے کے خوش اے لے کے خوش اسألکم علیہ اجرن الا المودت فی القربہ قرآن اعلان کرتے میرا محمد اپنی زبانی اعلان کر میری امت دے لوگوں میں تواجہ کروں کسے قربانی دا صلہ نہیں مگنا لیکن میرے خون دا حیا کرنا میری قرابت دا لحاظ کرنا ایک خاندان نبوت دا ساورہ خاندان ہے ایک خاندان پیغمبر دی آل تے اولاد دا خاندان ہے ایک خون رسول ہے اس سسرال رسول ہے میں نبی دی ہر نسبت دا احترام کردہ باقی جے کسے دی وجہ تو سارے انو پنن دی کوشش کرے تو میں واضح لفظ چلان کردہ جے یزید ایڈا چنگا ہوندہ تو میرا پیر حسین من نہ لویا چنگا ہوندہ امیر معاویہ چنگا ہاں نا وڈا پیرا جڑا مولا علی دے مسند دا جانشین ہے اس خلافت دا تاج علی امی معاویہ دے سر تے رکھے تے نکے ویر بیت دا ہاتھ معاویہ دے ہاتھ تے رکھے چنگے ہننا تے جے وچوں کو نکل پوے تے چنگا نہ ہوئے تے تو او دے کھاتے چھارے انو پاون دی کوشش کرے نا میرا واضح اعلان ہے میں صدیق عمر عثمان نو مندہ کہ مولا علی نے انہاں دے ہاتھ تے بیعت کی تیئے امیر معاویہ نو مندہ کہ سر تے تاج امام حسن نے رکھے ہاتھ تے بیعت حضرت حسین نے کی تیئے تے باقی رہا یزید جے ایڈا چنگا ہوندہ میرا پیر حسین من نہ لویا جنو میرے پیر نہیں منیا او دنال امت کوئی تعلق نہیں ہے دل برام بھی حسین ہے غم عاشقاں بھی حسین ہے صف برزمی بھی حسین ہے شریعہ سما بھی حسین ہے جا فیصلے ہیں زمین کے کسی آدمی کے خمیر کے وعلا کے ابن زیاد ہو وہاں ایک جا بھی حسین ہے سنو اے وقت کے یزیدیو سنو اے شرر کے قصیدیو جو یزید تھا اسے ڈھونڈ لو میرا صاحبہ بھی حسین ہے نہ یزیدیت کا وکیل ہوں
میں یزیدیت کی دلیل ہوں، میں حسینیت کی سبیل ہوں، میری برزباں بھی حسین ہے۔